علامہ اقبال دا جو کم سی اے شریعت دا ایک اصول ہے کہ خیر کثیر کے لیے شر قلیل کا ارتکاب جائز ہوتا ہے. علامہ اقبال پہلا دور اس دا گمراہی تو کفر دا ہے، درمیانہ ہدایت دا ہے، آخری دور اس دا معرفت خدا دا ہے. علامہ خود اعتراف فرمایا کہ پہلا دور میرا دور جاہلیت تھا. علامہ جڑی ظاہری شکل وضع بنائی رکھی ہے انگریزاں دے فتنے جانن تے اس قوم نو سمجھاون واسطے اسے وضع بنائیے، اس بڑا کچھ لکھیا ہے تاکہ قوم کسے پاسوں بچ جاوے یہودیت دے فتنیاں تو. وہ سارا کچھ سمجھایا ہے تے اے اس دا کم جڑا سی وہ خیر کثیر سی، شر قلیل دا ارتکاب اس دا جائز سی. ورنہ جیڑیاں معرفت دیاں گلاں اس مرد حق کر چھڈیاں وہ اللہ دے ولی تو بغیر کسی دے منہ چوں نہیں نکل سکدی. اللہ برکت. آخر دعوانا الحمدللہ.